कदम ना मिलाने वालों, अगर मैं हवाला गलत दिया तो तुसी मैनू पकड़ सकते हो, पुछ सकते हो, कह सकते हो। जे मैं हक दिया, जे मैं पैगामे रिसालत दे विचों सही पैगाम दे रहा, फिर जाओ इन्हां उलमा मौलवियां दे गिरेबान पकड़ो, इन्हां नूं कहो सानू नमाज़े मुहम्मदी दिओ, सानू नमाज़े नबवी दिओ। असी नमाज़े हनफी नहीं पढ़ सकते, असी नमाज़े जाफरी नहीं पढ़ सकते। हजरात तवज्जो फरमाना, मेरे पैगंबर इस्लाम ने फरमाया इअतदिलू, दूसरा हुक्म मेरे पैगंबर दा आपने फरमाया अकीमू, तीसरा हुक्म मेरे पैगंबर दा आपने फरमाया सब्बू सुफूफकुम, चौथा हुक्म मेरे पैगंबर दा नबी इस्लाम ने फरमाया सुद्दू अलल खलाला, आपने फरमाया मेरे सहाबा आने वाले मुसलमानों दुनिया के आते लोगों सुन लो, मस्जिद अंदर आके पहली साफ अंदर खड़ के आपस के अंदर खिला खत्म कर दो। नबी पाक ने फरमाया कुंडे ना कंधा मिला लो, कदम ना कदम मिला लो। जदों अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इन्नल हम्दलिल्लाह नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु अल्लाहु बिल हक़्क़ि बशीरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजन मुनीरा। या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाहा व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युति'िल्लाहा व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अम्मा बअद फ़इन्न ख़ैरल हदीस किताबुल्लाह व ख़ैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। क़ाल रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम
بلساني يفقهوا قولي اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تعالى ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا حضرات زیوکار ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسط جو ساری کائنات دا خالق مالک رازق اور قابل ہے فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحسن والحسین امام القبلتین امام الشیخین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار مجھے اور تواڈے دل دی دعات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحب عزیز ساتھی عزت دلائے پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات مطہرات مکرمات روحانی اسلامی ایمانی ماں اور بہن آج دے خطبہ جمعہ المبارک دے اندر جس عنوان عظیم میں تصورات دے پیشی خدمت کرنا چاہوں اس تو قبل چند تمہیدی طور تے جنہیں باتاں کرنی نے انہوں تے توجہ فرماؤ مسلمانوں اور کافروں کے درمیان کچھ فرق ہے مثال کے طور پر سانوں سارے کو پتا ہے کہ یہودی کافر کیوں کافر ہیں کیونکہ عبادت قرآن میں نہیں مانتے اور نبی سلطان میں نہیں مانتے یہودی جھوٹے ہیں کافر ہیں لیکن یاد رکھو یہودیوں دے نبی حضرت عزیر علیہ السلام جھوٹے نہیں حضرت موسیٰ علیہ السلام بھی جھوٹے نہیں یہودی بذات خود جھوٹے نہیں انہاں دے نبی جھوٹے نہیں عیسائی کافر ہیں نعوذ باللہ اس وجہ تو کافر ہیں کہ وہ رب دے قرآن میں نہیں مانتے نبی کے پاک صلی اللہ علیہ وسلم میں نہیں مانتے لیکن یاد رکھو عیسائیاں دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کافر نہیں یا حضرت عیسیٰ علیہ السلام جھوٹے نہیں یہودی عیسائی کافر بھی نے جھوٹے بھی نے انہاں دے نبی جڑے نے وہ سچے نے لیکن ایک ایسا گروہ ایک ایسا ٹولہ ہے جنہوں مرزائی کیا جاندہ ہے قادیانی کیا جاندہ ہے ابن وقت آپ بھی جھوٹے اور انہاں دا بناوٹی نبی بھی مل کے بولو جھوٹا ہے ہمارے گرامی قدر
یہودی کافر، عیسائی کافر، یہ صرف کافر یاد رکھیا جے کہ مسجد محمد رسول اللہ دا پیغام ہے کہ مرزائی قادیانی کائنات دا بدترین کافر ہے۔ میں یہ چیزاں بیان نہیں کرنا چاہتا کیونکہ وقت بہت تھوڑا ہے۔ اگر تھوڑے ذہن اندر یہ بات ہے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت کا نام لے کے جو کچھ 12 دے رات اندر یا دن اندر جو کچھ ہویا ہے اس حوالے نال میں کوئی گل کراں گا تو یہ واسطے بھی اج دے خطبے اندر وقت نہیں۔ ویسے نا بندہ غیرت والا ہوئے، حیا والا ہوئے تو نبی پاک دی ولادت دا نام ہی لے تے او بھنگڑے پاوندا چنگا لگدا، ڈانس کردا چنگا نہیں لگدا، گانے بجانے کردا چنگا نہیں لگدا۔ چند سال پہلے نا ملتان دے علاقے اندر ایک ہور دریافت ہوئی سی۔ ہن تسی خود سوچو پیغمبر کی ولادت دا نام نہ بھی لیا جائے، یہ کوئی کم بے غیرتی بے حیائی ہے کہ اپنی بیٹی کو جوان سجا کے بناؤ شنگار کروا کے انہوں چلوچے آ کے بٹھا دیتا ہے۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا جنہ بھی اسی سجدے بیٹھ کے رب دا شکر ادا کریے انہیں تھوڑا ہے کہ سانو رب نے اہل حدیث اہل سننا بنایا، سانو اللہ نے عقیدے کی طہارت بھی دیتی اور سانو اللہ تبارک و تعالی نے شریعت اسلامیہ کی طہارت بھی دیتی ہے۔ احباب گرامی قدر خطبہ لائیو چل رہا ہے یوٹیوب تے میں تک آ جائے گا۔ اقسم بجلال اللہ، میں اللہ دی قسم اٹھا کر کے گئی ہوں اے علماء بریلویاں دے نال پئی اٹھی ہے، اے اندر کھاتے دی سچی گل میں تانوں دس رہا۔ علماء بریلویاں بھی اس گل دے اوتے سنجیدہ علماء بڑے پریشان نے کہ اے جو کچھ 12 ربیع الاول تک ہو رہا ہے یہ اسی یا ساڈے وڈیاں نے انہاں نوں سبق نہیں دیتا، اسی خود پریشان ہیں۔ جے اگر سانو تکلیف ہے نا تے اندر کھاتے وہ بھی پریشان نے کہ یہ ہونا نہیں چاہیے جو کچھ ہو رہا ہے۔ میرے پیارے بھائیوں، ہن معاملہ جڑا پلوں ٹپ گیا، ہن علماء بھی کچھ نہیں کر سکتے، عوام جڑی ویکھا ویکھی جو دل کرتا کر رہی ہے۔ احباب گرامی قدر پھر تواڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دا نام لے کے، عشق دا نام لے کے جو کچھ اسی بازاراں دے اندر بناوٹ کیتی ہے، سجاوٹ کیتی ہے، اور کرما والے نبی پاک دے عشق دا نام لے کے تسی کروڑاں روپیہ بازاراں دے اندر بنایا، جبکہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تعلیمات دتیاں نہیں۔ دعا کرو اللہ امت مسلمانوں ہدایت نصیب فرمائے۔ ویسے ایک جملہ بولیا جاتا ہے معاشرے دے اندر، سرکار کی آمد بولو، جوان بیٹی کو بازار چ بندہ لیا کے بٹھا دے، بے نقاب کر دے، وہ سر تو دوپٹہ اتار دے، یا 12 دی رات انہوں سجا دھجا کے بندہ بازاراں دے اندر گھمائے پھرائے، شرم نہیں آتی ہے نعرہ لاؤن لگے۔ سرکار دی آمد مرحبا تے ادو ہے جدوں سر دے اوتے عزت والا دوپٹہ رکھیا جائے۔ میرے پیارے بھائیو، اللہ دی زمین دے اوتے پوری زمین دا چکر کاٹ لو تو صرف ایک جماعت ایسی نظر آئے گی جنہاں نے پیغمبر اسلام دے ہر حکم تے لبیک آکھیا۔ صرف ایک ایسا گروہ ہے، ایک ایسی جماعت ہے جنہوں اہل الحدیث کیا جاتا ہے، جنہاں نے پیغمبر علیہ السلام دی نواہی دا حیا کیتا۔ اسی اہل حق کیوں ہیں؟ سانو اہل حق کیوں کیا جاتا ہے؟ کیونکہ اسی پیغمبر اسلام نے جس بات دا حکم دیتا ہے اس حکم تے اسی بچ گئے، تے جس بات دا نبی اسلام نے منع کیتا ہے نا اس بات تو اسی منع ہو گئے نا، رک گئے۔
ہوں جس کام تو نبی پاک صلی اللہ علیہ وسلم روکن بندہ نہ رکے، اس بندے نے نبی پاک دی شان مقام عظمت دا کوئی مول پایا۔ جس کام دا نبی پاک حکم دے بندہ ڈٹ کے کرے، اس بندے نے پھر نبی پاک دا مقام سمجھے۔ دیکھو نا باپ اپنے بیٹے انہوں دا پتر اے محلے دے بے نماز جڑے لوگ نے انہاں نال تو نہیں پھرنا، تو بیٹا جڑا سارا دن بے نمازاں نال کھیڈدا پھردا عیاشیاں کردا، اس بیٹے نے باپ دی گل دا مول نہیں پایا۔ اسی طرح جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم نو مننے نا، مطلب کہ انہیں نبی پاک دی گل دا مول نہیں چلوایا۔ احباب گرامی قدر، ساڈا مسلک کے حقاں کی نو توجہ کریا ہے۔ کسی یونیورسٹی اندر، کسی کالج اندر، کسی ڈیرے دے اوتے، کسی مجلس اندر اے بات تہاڈے کام آئے گی۔ ساڈے مسلک دی حق دے ہوندے دلیل سب تو بڑی اے ہے کہ اسی جو پیغمبر نے حکم دیتا ہے اس حکم تے اسی بچ گئے ہیں، اس حکم نو اسی مان کے راضی ہو گئے ہیں، اور جس کام تو نبی پاک نے منع کیتا ہے اس کام تو اسی رک گئے ہیں۔ الحمدللہ اسے واسطے سانو اعزاز حاصل ہے کہ اللہ پاک نے سانو مسلک کے حق عطا فرمایا۔ اسی وہ کام نہیں کرتے جنہ کاماں کو نبی پاک نے منع کیتا، اسی وہی کام کرنے ہیں جڑے کاماں کا نبی پاک نے حکم دیتا ہے۔ مثال کے طور پہ ایک دو باتاں عقیدے دیاں میں تمہیں دس دینا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تشرک باللہ، اور میرے صحابہ اور دنیا کے ناتے لوگوں ذرا مل کے بولو رب نال شرک کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو درداء رضی اللہ عنہ فرماتے ہیں اوصانی خلیلی، مجھے میرے یار نبی پاک نے وصیت کردے ہویا کیا ابو درداء اللہ تشرک باللہ، رب نال شرک نہ کری، ان قطعتا تیرے جسم دے ٹوٹے ٹوٹے کر دیتے جان۔ آپ نے فرمایا وحرقتا، تینوں اگ دے اندر جلا کے ہونا دیتا جائے۔ مل کے بولو رب نال شرک کرنا اور جسم دے ٹوٹے ٹوٹے کروانا گوارا کر لیا جے، جسم نو اگ دے اندر سٹوانا برداشت کر لیا جے، لیکن رب نال شرک نہ کریا جے۔ اج دیکھ لو اللہ دی زمین دے اوتے اگر پیغمبر دے اس حکم دا حیا کیتا ہے صحیح معنیاں دے اندر تے اہل الحدیث نے کیتا ہے۔ اسی قبراں تو نہیں مانگتے، اسی قبراں دی پوجا نہیں کرتے، اسی قبراں تے نظر نیاز نہیں دیندے، اسی قبراں تے چڑھاوے نہیں چڑھدے، اسی اللہ دے نال شرک نہیں کرتے۔ پھر کیا جاندہ ہے غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن قبراں دے اوتے سجدے چھڑنے قبول نہیں۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، بکرے چھترے جڑے نے بابیاں دے نال دے دینے۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن شرک چھڑنا قبول نہیں۔ یہ کیسی محبت ہے، یہ کیسا پیار ہے، یہ کیسی عقیدت ہے۔ اور عقیدت کرو، لیکن عقیدت اندر اہل الحدیث کا ایک پیغام ہے، اپنا عقیدہ برباد نہ کرو۔ اور توجہ فرمانا، نبی علیہ السلام نے منع فرمایا ہے۔ آپ نے فرمایا قبراں دے اوتے چونا گچ نہ بناؤ۔ نبی علیہ السلام نے فرمایا قبراں دے اوتے مجاور بن کے نہ بیٹھو۔ پیغمبر علیہ السلام نے فرمایا قبراں دے اوپر بلڈنگاں نہ بناؤ۔ جاؤ اللہ دی زمین دے اوتے بڑے قبرستان موجود نے، ذرا نظر دوڑاؤ، تانوں کتے بھی نظر نہیں آئے گا کہ اہل الحدیث کسی قبر دے اوتے مجاور بن کے بیٹھا ہو۔ تانوں کسی دربار مزار قبرستان اندر نہیں نظر آئے گا کہ اہل الحدیث دا بچہ زچہ چھوٹا بڑا جوان لڑکپن جوانی دے اندر کوئی خواتین مرد کوئی نظر نہیں آئے گا جڑا قبرستان دے اندر قبر تے بیٹھ کے قبر دی کمائی کھا رہا ہو۔ پورے عرض پاکستان نہیں بلکہ پوری دنیا دے اوپر چکر کاٹو، تمہیں کوئی ایک اہل الحدیث دا فرد بشر نہیں ملے گا جنہیں قبران فیکٹریاں بنایا ہوئے، قبران ملہ بنایا ہوئے۔ حضرات ساڑھے اہل حق ہوں دی، اس سب تو بڑی دلیل ہے کہ اسی پیغمبر علیہ السلام دے حکم دے اندے کٹ مارنے ہیں۔ جس بات دا نبی علیہ السلام حکم دے دیں وہ بات ساڑھے تے لازم ہے کہ اسی اس بات میں مانیے۔ پوری
دنیا دے ہوتے ہیں پیغام جا رہے ہیں اسی آل چیلنج کر دے ہیں کوئی ایک فرد بشر اٹھے جڑا اٹھ کر کے کبھی اہل الحدیث دے کسے بچے بوڑھے جوان نو کہ تسی فلاں پیغمبر دے حکم دا انکار کرتے ہو کتے ایسی مثال نہیں ملے گی ساڑھے سامنے پیغمبر دے حکم لے آؤ اسی مندے ہیں جتوں پیغمبر نے منع کیتا ہے اتوں اسی رکنے ہیں اور احباب گرامی قدر قبران دے بارے پیغمبر علیہ السلام نے سانو جڑا حکم دیتا ہے نا آپ نے فرمایا قبران دی پوجا نہیں کرنی اور دوسری طرح توجہ فرماؤ میری جماعت دے اندر بڑے بڑے شیوخ دے بڑے بڑے علماء نے جنہ دیا قبران موجود نے حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دی قبر موجود ہے حضرت ابراہیم سلبی رحمہ اللہ دی قبر موجود ہے مولانا عبداللہ شیخ پوری رحمہ اللہ دی قبر موجود ہے بڑے بڑے علماء مشائخ دیا قبران موجود نے دل میرا بھی کرتا ہے کہ میں انہوں دی قبر تے جا کے بیٹھا لیکن میرے پیغمبر دے حکم نے منع کیتا ہے میں قبران دی پوجا نہیں کرتا احباب گرامی قدر پیغمبر علیہ السلام نے فرمایا نکاح متع حرام ہے پوری دنیا دے اوپر کوئی ایک مثال پیش کرو اہل حدیث نے نکاح متع کیتا ہوئے پیغمبر علیہ السلام نے فرمایا حلالہ کرنا کروانا حرام ہے پوری دنیا دے اوپر کوئی ایک مثال لے آؤ کہ اہل حدیث نے حلالہ کیتا کروایا ہوئے اور اللہ دے بندو سی توڑیاں عزتاں دے بھی محافظ ہاں نبی علیہ السلام نے فرمایا لا نکاح الا بولی جنی گھر دے وچوں بچی دوڑ جائے باپ دی عزت کو داغدار کرے ایسی مفرور بچی دا نکاح حرام ہے پورے لاہور دیگر عدالتاں دا چکر کاٹو جاؤ ہائی کورٹ سپریم کورٹ یا دیگر عدالتاں دے اندر تو انہوں کتے اہل حدیث دا ایک طالب علم یا عالم یا چھوٹا یا بڑا نظر نہیں آئے گا جڑا 5-5 ہزار روپیہ لے کے مفرور بچیاں جڑا اپنے باپ دی عزت کو داغدار کر کے آئیں نے انہوں دا نکاح پڑھائے کوئی ایک مثال ایسی نہیں ہے اسی اہل حق کیوں ہاں اسی اہل الحدیث کیوں ہاں اہل حدیث کوئی گروہ نہیں کوئی فرقہ نہیں اہل حدیث ادو تو ہے جدو تو پیغمبر دی حدیث ہے اور احباب گرامی قدر پیغمبر علیہ السلام نے نکاح متع تو منع کیتا ہے اہل حدیث یہ دا قائل نہیں ہے حلالہ کرن کروان تو میرے پیغمبر نے روکے ہے اسی روک گئے ہاں اسی پیغمبر دے حکم تے لبیک آکھے ہے تو لاکھوں نعرے لگا لبیک لبیک دے اگر تو پیغمبر دے حکم تے نہیں مر مٹدا تو پھر تینوں ماننا پڑے گا تو حق تے نہیں ہے رب دا قرآن آندا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا جتوں پیغمبر منع کر دیں اتھوں رک جاؤ جدوں رک جاؤ گے پیغمبر دی اتباع کرو گے اللہ تبارک و تعالیٰ تعالیٰ ہدایت دے سارے پیغانے عطا کر چھڑے گا احباب گرامی قدر بڑے ہی اختصار دے نال میں تو احباب دے سامنے پیغمبر علیہ السلام دی شریعت دے وچوں کوئی 12-13 ایسے حکم پڑھنا چاہنا جنہ حکمانو اگر اللہ دی زمین تے کسے نے صحیح مانے دے اندر مانے ہیں تو اہل الحدیث نے مانے ہیں انشاءاللہ میں 20-25 منٹ دے اندر اپنی بات ختم کروں گا توجہ میرے حل کرو اہل حدیث اللہ دی زمین تے اہل حق کیوں کہلاندہ ہے ایدی وجہ اے ہے کہ جتھے پیغمبر نے حکم دیتے اسی بچ گئے ہاں جتوں پیغمبر نے منع کیتا ہے وہ تو اسی رک گئے اور اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا 2 آیتاں نے جنہ آیتاں انہیں بار بار پڑھنا ہے انہوں نے ترجمہ سن لو پھر تو انشاءاللہ لذت ملے گی نبی علیہ السلام تے قرآن آیا وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا نبی پاک دے حکم دی نافرمانی کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث دا انکار کردا ہے پیغمبر دے فیصلے نو پسند نہیں کردا پیغمبر دے حکم تے لبیک نہیں آندا پیغمبر دی نافرمانی کردا ہے رب دا قرآن آندا ہے فقد ضل ضلالا مبینا ایسا بندہ دور دی گمراہی دے رستے تے چل پیا
وہ شخص گمراہ ہے جڑا پیغمبر دے حکم دی مخالفت کرتا ہے۔ اور دوسری آیت دے ٹکڑے دا ترجمہ یہ ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا پیغمبر دی اتباع کردا ہے، جڑا پیغمبر دی اطاعت کردا ہے، جڑا پیغمبر دی بات نو ماندا ہے، فرمایا فقد فاز فوزا عظیما، اللہ تبارک و تعالی انہوں بہترین کامیابی دی اعلی ڈگری جڑی ہے وہ عطا فرما دیندے ہیں۔ تیرے ملک دے اندر ایسے گروہ بھی موجود ہیں جڑے قرآن نو مانتے نے، پیغمبر دی حدیث نو نہیں مانتے، پسندیدہ احادیث جدے چو مطلب مل رہا ہوئے اس حدیث نو لے لیندے نے، احادیث دا انکار ہے، جبکہ قرآن دے اندر اللہ تبارک و تعالیٰ نے احکامات کو نازل کیتا ہے، حکمہ کو نازل کیتا ہے، لیکن انہاں دے طریقہ کار اللہ پاک نے قرآن پاک تو ہٹ کے پیغمبر دی حدیث اندر بیان کیتے ہیں۔ قرآن انہی دیر تک سمجھ نہیں آندا جنہی دیر تک بندہ پیغمبر دی حدیث نو نہ پڑھ دے۔ مثال دے طور پہ قرآن پاک اندر اللہ تبارک و تعالیٰ نے 90 تو زائد مرتبہ نماز دا حکم دیتا ہے، لوگوں نماز پڑھو، نماز دا طریقہ کتوں ملے گا؟ بخاری چو ملے گا، مسلم چو ملے گا، ابن ماجہ، ترمذی، مشکات، ابو داؤد چو ملے گا، بلوغ المرام چو ملے گا۔ حضرات اگر نماز دا طریقہ ملے گا، پیغمبر دی حدیث چو ملے گا، جب تک پیغمبر دی حدیث کو صحیح معنی کے اندر نہیں پڑھو گے، نہیں پرکھو گے، نہیں جو نماز نو طریقے نو تلاش کرو گے، اتنی دیر تک تسی صحیح عقیدے دے اوپر اپنے آپ نو کار بند نہیں کر سکتے۔ اور احباب گرامی قدر، زکوٰۃ دا قرآن پاک اندر حکم ہے، زکوٰۃ دیو۔ بکریاں دی زکوٰۃ کتنی آئے گی؟ گائے دی زکوٰۃ کتنی نکلے گی؟ اونٹاں دی زکوٰۃ کتنی نکلے گی؟ سونے چاندی دی زکوٰۃ کیا ہے؟ پیسہ روپیہ پہ ہے، سال گزر گیا ہے، کتنے پیسے تھے، کتنی زکوٰۃ نکلے گی؟ قرآن نے حکم دیتا ہے زکوٰۃ دیو، لیکن یہ تفصیل پیغمبر علیہ السلام کی احادیث کے اندر زیادہ واضح ہے۔ قرآن پاک اندر حکم ہے حج کرو، حج دے مناسک کیا نے، طریقے کیا نے، وہ میرے پیغمبر دی احادیث جو ملتے ہیں۔ آئیے میں پیغمبر علیہ السلام دے 11-12 حکم تو صحباب دے سامنے پڑھنا چاہنا، جن حکمانو اگر اللہ دی زمین دے ہوتے صحیح معنی دے اندر کسے نے منے کہ اللہ دی زمین تے حضرت حدیث نے منے۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا؟ اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، جدو میرے پیغمبر دا نام آئے اپنے آپ نو تھوڑا نہ سمجھیا کرو، گج بج کے درود پڑھیا کرو میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے قرآن آیا ہے۔ اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے، فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ پاک دا قرآن آندا ہے، جیڑا بندہ پیغمبر دے حکم دی نافرمانی کردا ہے، جیڑا پیغمبر اسلام دے احکامات دی نافرمانی کردا ہے، جیڑا بندہ پیغمبر دے حکم تے مر مٹدا نہیں، پیغمبر دے حکم دا انکار کردا ہے، اللہ دا قرآن آندا ہے فقد ضل ضلالا مبینا، او بندہ دور دی گمراہی دے اندر ہے۔ آئیے حضرات سی وقار اللہ دے قرآن دا دوجا مقام، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جیڑا بندہ پیغمبر دے حکم دی اتباع کردا ہے، جیڑا بندہ پیغمبر دے حکم نو مندا ہے، جیڑا بندہ پیغمبر دی حدیث نو مندا ہے، جیڑا بندہ پیغمبر دے فیصلے تے لبیک آندا ہے، جیڑا بندہ پیغمبر دی اصلاح اسلام دے حکماں نو اپنے گلے دی مالا بناندا ہے، جیڑا بندہ پیغمبر علیہ السلام دے حکماں نو اپنے سینے دے اوتے جگہ دیندا ہے تے پیغمبر دی احادیث تے عمل کردا ہے، انہاں دے بارے رب دا قرآن آندا فقد فاز فوزا عظیما، او بندہ
کامیاب ہے، وہ بندہ کامران ہے، وہ بندہ دنیا دیا کامیابیاں دیا آلہ ڈگریاں پا گیا ہے۔ حضرات آئیے میں 12-13 حکم پیغمبر دی حدیث دے وچوں پڑھنا چاہنا، توجہ میرے ال کرے آجے۔ اے حکماں نو اگر تسی اپنے سینے دے اندر جگہ دیو تے میں تانوں پوری جرأت اور بصیرت دے نال بات کہہ سکنا کہ تسی دنیا دے تے کامیاب ہو سکدے ہو، تسی حق نو سمجھ سکدے ہو۔ آؤ لوگوں، کوئی اہل سنت ہے، اہل بریلوی ہے، اہل دیوبند ہے، اہل حدیث ہے، میرے درد دل نو سنو جو میں بیان کرنا چاہنا۔ تعصب دیاں اینکاں اتارو تے میرے پیغام نو نوٹ کرو۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا میں پہلا حکم پڑھ رہے ہیں، جنہ حکماں دے اتے اہل حدیث دنیا دے اتے بچ گیا ہے، پیغمبر نے حکم دیتا ہے تے اسی من لے ہے۔ سب تو پہلا حکم نبی پاک نے فرمایا ادعوا اللہ وانتم موقنون بالعجابہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْأَلِ اللَّهَ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے اے لوگوں، جدوں بھی پکارنا ہے کلے اللہ نے پکارنا ہے، جدوں بھی مدد طلب کرنی ہے کلے اللہ نے کولوں مدد طلب کرنی ہے، جدوں دعا واسطے پکارنا ہے اللہ نے پکارنا ہے، جدوں بھی سوال کرنا ہے کلے اللہ دے کولوں سوال کرنا ہے۔ جاؤ دنیا کائنات دے لوگوں، پوری زمین پر پھیل جاؤ، تانوں اللہ دی زمین دے تے اگر صرف کلے اللہ دے کولوں سوال کردا کوئی نظر آئے گا تے اہل الحدیث نظر آئے گا، نہیں تے اگر دوسرے پاسے نظراں دوڑاؤ تے لوگ تانوں بابیاں ملنگاں دے کولوں وی منگدے نظر آن گے، لوگ پیراں لیراں فقیراں دے اگے ہتھ پھیلاندے نظر آن گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پیغمبر نے حکم دیتا ہے مدد اللہ کولوں طلب کرنی ہے، اہل حدیث مدد اللہ کولوں طلب کردا ہے، اہل حدیث سوال اللہ دے کولوں کرنا ہے۔ آئیے توجہ فرمانا، جدوں میں اللہ دے کولوں مدد طلب کرنا، جدوں میں اللہ دے نام دے نال اللہ نو پکارنا، جدوں میں اللہ دے کولوں سوال کرنا، جدوں میں سارے اپنے معاملے اللہ دے سپرد کرنا، ادو قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ تے جدوں تو غیر اللہ دے نام دے کولوں سوال کرنا ہے، جدوں تو پیر عبد القادر جیلانی دے کولوں منگنا ہے، جدوں تو آنا لے 11ویں والے دا نام تے ڈوبی ہوئی تر جائے گی، جدوں تو آ بولنا کہ غوث پاک دے تارے کدے ڈبدے نہیں، ادوں قرآن پتہ ہی کی آندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ حضرات اللہ کی زمین دے تے اہل حدیث پکاردا ہے کلے اللہ نو پکاردا ہے، اللہ دے نال اسی کسے نو شریک نہیں ٹھہراندے، کوئی پیر ہوئے کوئی میر ہوئے کوئی فقیر ہوئے کوئی چھوٹا ہوئے کوئی بڑا ہوئے، جتھے رب دا نام آ جائے اسی سارے نو ترک کر دنے ہاں، اسی سارے نو چھڑ دنے ہاں۔ حضرات ساڈے اہل حق ہون دی سب تو بڑی یہ دلیل ہے کہ اسی پکارے ہیں دلوں جانوں پکارے ہیں تے اپنے رب نو پکارے ہیں، جدوں دا رب دے نام دا کلمہ پڑھیا نبی پاک دے لڑ لگے ہیں، اسی کسے ڈھیری تے نظر نہیں پائیاں، اسی اللہ دے بندوں کسے قبر تے نہیں جا کے بیٹھے، اسی اولاداں دا سوال کیتا ہے تے رب کولوں کیتا ہے، اسی رزق دا سوال کیتا ہے تے رب کولوں کیتا ہے، اسی اپنے دودھ پت دا سوال کیتا ہے تے رب کولوں کیتا ہے، اسی بیماریاں دی شفا لئیے تے اپنے رب کولوں لئیے۔ آئیے حضرات سی وقار میں پیغمبر کا دوسرا حکم پڑھ کے سناواں۔ پیغمبر اسلام نے فرمایا میرے صحابہ جدوں بھی قسماں اٹھانیاں نے اپنے باپ دادا دیاں قسماں نہیں اٹھانیاں، جدوں بھی قسم اٹھاؤ تے کلے اللہ دی قسم اٹھاؤ۔ حضرات نبی اسلام دی حدیث میں پڑھ کے سناواں، اللہ دے پیغمبر فرماندے نے من کانا خالفا فلیحلف باللہ او لیصمت او لیصمت۔ میرے پیغمبر اسلام نے فرمایا اگر قسم اٹھانی ہے تے کلے اللہ دی قسم اٹھانی ہے، ورنہ چپ کر جانا ہے، خاموش رہنا ہے، اللہ تو علاوہ کسی دی قسم نہیں اٹھانی۔ جاؤ جا کے چکر کاٹو دنیا دا، بلکہ اپنے اپنے گھراں دے اندر نظر دوڑاؤ
جاؤ اللہ دی عزت دی قسم اپنے ایمان نو چیک کرو میں تے عشق محبت دی قسم بھی نہیں اٹھاندا میں اپنی معشوق دی قسم بھی نہیں اٹھاندا میں محبت دی قسم بھی نہیں اٹھاندا اے اللہ دے بندو میں ماں دی قسم بھی نہیں اٹھاندا میں بیوی دی قسم بھی نہیں اٹھاندا میں تے اللہ دے بندو کسے پیر فقیر ملنگ دی قسم بھی نہیں اٹھاندا میں درباراں دی قسم نہیں اٹھاندا تے جدوں تو بابے فرید دی قسماں چکنا جدوں تو پیر عبد القادر جیلانی دی قسماں چکنا جدوں تو بابا علی حجویری رحمت اللہ علیہ دی قسماں چکنا اودوں قرآن پتا کی آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا تے جدوں میں کلے اللہ دی قسماں چکنا جدوں میں کلے اللہ نو مدد واسطے پکارنا اودوں قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا حضرات آئیے میں دو حکم پڑھ چکے ہیں میں تیسرا حکم پڑھ کے سناوا اے او پیغمبر دے حکم نے جنہ حکماں دے اوتے اگر صحیح معنیاں دے اندر کوئی مر مٹ گیا بچ گیا تے اللہ دی زمین تے اہل حدیث بچے ہے آئیے میں تیسرا حکم پڑھنا چاہنا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قل ربی اللہ ثم استقم نبی علیہ السلام نے فرمایا ربی اللہ اعلان کر کے کہہ دیو میرا داتا بھی اللہ ہے تے میرا مشکل کشا بھی ذرا مل کے بولو ساڈا حاجت روا بھی اللہ دی ذات ہے نبی علیہ السلام نے فرمایا میرا حاجت روا بھی اللہ میرا مشکل کشا بھی اللہ میرا لجپال بھی اللہ ہے میریاں بگڑیاں بنانے والا بھی اللہ ہے میرا غریب نواز بھی اللہ ہے میریاں کھوٹیاں قسمتاں نو ہریاں کھریاں کرنے والا بھی اللہ ہے نبی علیہ السلام نے فرمایا قل ربی اللہ اللہ دے بندو اللہ نو مشکل کشا مان کے حاجت روا مان کے خوش ہو جاؤ راضی ہو جاؤ نبی علیہ السلام نے فرمایا ثم استقم اس بات تے ڈٹ جاؤ کہ ساڈا مشکل کشا اللہ ساڈا حاجت روا اللہ ساڈیاں بگڑیاں بنانے والا اللہ سانو دودھ پت دین والا اللہ ساڈے رزق دا مالک اللہ سانو شفاواں دین والا اللہ نبی علیہ السلام فرمایا رہنے قل ربی اللہ میرا رب اللہ نے اللہ دی عزت دی قسم اسی اللہ دے مقابلے اندر کسے نو مشکل کشا نہیں جے منیا اسی کسے نو حاجت روا نہیں جے منیا جدوں دا نبی پاک نے آکھیا نہ ربی اللہ میرا رب اللہ نے اودوں دا اہل حدیث بھی یہ نعرہ لاوندا ربی اللہ میرا رب اللہ نے حضرات آئیے اسی تے اللہ پاک دے مقابلے اندر کسے نو داتا نہیں بنایا کسے نو مشکل کشا نہیں بنایا کسے نو حاجت روا نہیں بنایا کسے نو اسی غوث اعظم نہیں بنایا جدوں تو اللہ نو چھوڑ کے غیراں نو داتا آنا جدوں تو اللہ نو چھوڑ کے غیراں نو مشکل کشا آنا جدوں تو اللہ نو چھوڑ کے سیدنا علی نو مشکل کشا آنا جدوں تو اللہ نو چھوڑ کے نبی پاک دے کولوں مدد طلب کرنا جدوں تو اللہ نو چھوڑ کے اپنے سارے معاملے پیراں فقیراں دے سپرد کرنا پتہ ہی اودوں قرآن کی آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا تے جدوں میں نعرہ مارنا المدد المدد یا خدا جدوں میں آنا یا اللہ مدد اودوں قرآن آندا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا حضرات آئیے میں پیغمبر علیہ السلام دا چلتا حکم پڑھ کے سناوا میرے اور تاڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ آقا فرماندے نے لا تطرونی کما اطرت النصارى عیسی ابن مریم نبی پاک نے فرمایا دنیا کے ناتے لوگوں میں نبی پاک دی شان اندر غلو نہ کرے آجے میرے صحابہ میری شان دے اندر غلو نہ کرے آجے میرے صحابہ میری شان نو بتایا جے نا میرے صحابہ منو اللہ دا بیٹا قرار نہ دے آجے جنہیں نبی
پاک نے فرمایا عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دا بیٹا بنا دیتا ہے. نبی پاک نے فرمایا میرے صحابہ فقولوا عبد اللہ و رسولہ. نبی پاک نے فرمایا میرے صحابہ افقولوا لفظ میرے محترم بھائی عبد المنان صاحب بیٹھے نے پوچھو اللہ دے بندو قولوا فعل امر ہے حکم دیتا جا رہا ہے. نبی پاک نے حکم دے کے فرمایا ہے مینو عبداللہ آکھو مینو رسول اللہ آکھو. تے جدو تو عقیدت اندر آ کے نبی پاک دے کولوں مدد طلب کرنا ہے, جدو تو عقیدت اندر آ کے نبی پاک نو مختارے کو لانا ہے, جدو تو پیار اندر آ کے نبی پاک نو حاضر ناظر مننا ہے, جدو تو پیار اندر آ کے نبی پاک نو عالم الغیب مننا ہے, جدو تو نبی پاک نو پیار اندر زندہ مننا ہے. میں بھی زندہ مننا لیکن دنیا اندر نہیں اللہ دی جنت اندر. میں زندہ مننا نبی پاک زندہ نے لیکن دنیا دی زندگی اندر نہیں. آپ زندہ نے اخروی زندگی اندر, آپ زندہ نے برستی زندگی اندر, آپ زندہ نے رب دی جنت دی زندگی اندر. دنیا دی زندگی نال میرے پیغمبر دا ہن کوئی تعلق نہیں. میرے پیغمبر دا جسد اطہر جیڑا نا وہ مدینہ پاک اندر آپ دے روضہ پاک اندر موجود ہے اور نبی پاک دی روح اللہ دی جنت اندر ہے. میرے پیغمبر رب دی جنت اندر جا چکے نے. اگر ایک قدم ہو رکھے ودا ہے نبی پاک خواب دے اندر دیکھ رہے نے. نبی پاک دے کول سیدنا جبرائیل آئے, سیدنا میکائیل آئے, نبی پاک نو جنت دکھلائی گئی, آپ نو جنت دے اندر آپ دا محل دکھلایا گیا. نبی پاک اٹھ کے بیٹھ گئے, آپ نے فرمایا مینوں اجازت دیتی جائے میں اپنے محل دے اندر داخل ہونا چاہنا. پاک بازاں دے امام سیدنا جبرائیل علیہ السلام نے پتا کیا کہا کہنے لگے انہو بقی لک عمرن لبست ملتا لاتیتا منزلہ کا. اللہ دے پیغمبر جی اجے تسی اپنی دنیا دی عمر نو پوریا نہیں کیتا, جدو تسی دنیا دی عمر نو پورا کرو گے تسی اپنے محل اندر تشریف لے آؤ گے. حضرات اہل حدیث اہل سنہ پیغمبر دے صحابہ پیغمبر دی ازواجات پیغمبر دی اسلام دی آل علی اولاد نبی دا عقیدہ ہے کہ پیغمبر علیہ السلام اپنی 63 سالہ عمر نو پوریا کر کے رب دی جنت جا چکے نے. میرے پیغمبر اللہ دی جنت دے اندر زندہ نے. میرے پیغمبر دی روح مبارک اللہ دی جنت اندر ہے اور آپ دا جسد اطہر مدینہ پاک اندر ہے. آئیے جدو تو پیغمبر نو حاجت روا مننا ہے, جدو تو پیغمبر نو حاضر ناظر مننا ہے, جدو تو پیغمبر دی اسلام دے کولو آپ نو مدد واسطے پکارنا ہے, جدو تو پیغمبر نو عالم الغیب کہنا ہے نا وہ تو قرآن اعلان کرتا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. تے جدو میں پیغمبر علیہ السلام دے حکم نو من کے نبی پاک نو عبداللہ کہنا تے نبی پاک نو رسول اللہ کہنا ادو قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. حضرات آئیے میں پیغمبر علیہ السلام دا ایک 5واں حکم پڑھ کے سناوا. نماز دے بارے میرے پیغمبر نے حکم فرمایا. آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی. صلو فعل امر ہے, حکم دیتا جا رہا ہے. نبی پاک نے فرمایا میرے صحابہ نماز پڑھو. اور لاہوریوں نماز پڑھن دا نبی پاک نے حکم دیتا ہے. جیڑا نماز پڑھتا ہے میرے پیغمبر دے حکم تے عمل کرتا ہے, میرے پیغمبر دے حکم دے تے لبیک آندا ہے. لیکن جیڑا بندہ نبی پاک دے حکم نو مندیا ہویا انج نماز پڑھدا ہے جویں نبی پاک نے پڑھی ہے. نبی پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ نماز انج پڑھو جویں مینوں پڑھدیاں ویندے ہو. حضرات دنیا کائنات دا چکر کاٹ لو, جاؤ میرے مکتبہ اسلامیہ دیاں لائبریریاں نو جا کے چیک کرو, جاؤ جا کر کے میرے مدارس دیاں لائبریریاں نو چیک کرو, جاؤ جا کے مکتبہ قدوسیہ دیاں کتاباں نو کھنگا لو, جاؤ جا کے دارالسلام دیاں کتاباں نو کھنگا لو. اللہ دی زمین دے اوپر صرف ایک ایسا گروہ ہے, ایک ایسی جماعت ہے جڑی نماز محمدی چھاپ رہے نے, جڑے نماز نبوی چھاپ رہے نے. اور دنیا کائنات دے لوگوں میں پیغمبر دی محبت دے اندر پیغمبر دے حکم تے لبیک آکھیا, میں نماز نبوی نو چھاپیا, میں نماز محمدی نو چھاپیا. تے جدو تو پیغمبر دی نماز محمدی نماز نبوی دے مقابلے اندر نماز جعفری چھاپنا ہے, نماز حنفی چھاپنا ہے,
پتہ ہی ادو قرآن کی آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ تے جدوں میں نماز محمدی پڑھنا، جدوں میں نماز نبوی پڑھنا، جدوں میں نماز نبوی چھاپنا، جدوں میں نماز محمدی چھاپنا، تے ادو قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ حضرات آئیے پیغمبر علیہ نبی علیہ السلام دے نا حکم دی مخالفت بازار اندر بھی نہیں ہونی چاہیے تھی، تو نبی علیہ السلام دے حکم دی مخالفت ڈیرے تے بھی مل کے بولو، اور دکان تے بھی نہیں ہونی چاہیے تھی، گھر اندر بھی نہیں ہونی چاہیے تھی۔ پیغمبر علیہ السلام دا چھٹا حکم سنو، نبی پاک نے فرمایا، ہن دیکھو نا ایک بندہ وضو کر کے مسیدے وڑ کے پہلی صف تے چڑھ کے پھر آپس کے اندر قدم نہ ملائے، وہ نبی پاک دے حکم دی مخالفت کرتا ہے، یہ واسطے بڑا وڈا دل کرتا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چار حکم نبی پاک دی حدیث جو پڑھ کے سنانا، اور قدم نہ ملانے والوں، اگر میں حوالہ غلط دیا تے تسی مینوں پکڑ سکدے ہو، پوچھ سکدے ہو، کہہ سکدے ہو، جے میں حق دیا، جے میں پیغام رسالت دے وچوں صحیح پیغام دے رہا، پھر جاؤ انہاں علماء مولویاں دے گریبان پکڑو، انہاں نوں کہو سانوں نماز محمدی دیو، سانوں نماز نبوی دیو، اسی نماز حنفی نہیں پڑھ سکدے، اسی نماز جعفری نہیں پڑھ سکدے۔ حضرات توجہ فرمانا، میرے پیغمبر اسلام نے فرمایا اعتدلوا، دوسرا حکم میرے پیغمبر دا، آپ نے فرمایا اقیموا، تیسرا حکم میرے پیغمبر دا، آپ نے فرمایا سبوا صفوفکم، چوتھا حکم میرے پیغمبر دا، نبی علیہ السلام نے فرمایا شدوا علی الخلل، آپ نے فرمایا میرے صحابہ آنے والے مسلمانوں دنیا کے آتے لوگوں سن لو، مسجد اندر آ کے پہلی صف اندر کھڑ کے آپس کے اندر خلال ختم کر دیو، نبی پاک نے فرمایا کندھے نہ کندھا ملا لو، قدم نہ قدم ملا لو، جدو تم مسجد اندر آ کے وضو کر کے پہلی صف تے چڑھ کے انچ دا فاصلہ رکھنا، ادو قرآن آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ تے جدو میں پیراں نہ پیر ملا کے کھڑا ہوننا تے پیغمبر دا حکم مننا، ادو قرآن میرے کنا اندر کی رس کھول دے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ آئیے حضرات عظیمکار، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، ویسے نا نعرہ بڑا ماریا جاتا ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، مسیدے وڑ کے پہلی صف چ کھڑ کے وضو کر کے پیر نہ پیر ملانا نہیں، پیغمبر دا حکم پسند، جان بھی بڑا سیانا ہے، پتا کہڑی کو جان دینی پہنی۔ میرے پیارے بھائیو، جدو پیغمبر دی نماز نبوی موجود ہے، نماز محمدی موجود ہے، اسی جدوں دا پیغمبر دے لڑ لگے ہیں نا، رب کعبہ دی قسم ہے ادوں دا کسے غیر اللہ سی نظر پا کے ویکھیا ہی کوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات دے مقابلے اندر اگر سیدنا ابی بکر دی گل بھی آ گئی ہے تے اسی نبی پاک دی بات نو مننے ہاں، سیدنا ابی بکر دی بات نو چھڑ دنے ہاں۔ تو امام ابی حنیفہ دی گل کرنے نہ حنفیہ چلے گی، نبی پاک دے سامنے نہ جعفریہ چلے گی، نہ شافیہ چلے گی، نہ مالکیہ چلے گی، نہ حنبلیہ چلے گی، جتھے نبی پاک آ جان اتھے محمدیہ چلے گی۔ ہم نبی پاک دے حکم تے آج تک میری عمر 40-50 سال ہو گئی، میں اپنی نماز ہی ٹھیک نہیں کر سکیا۔ میری نماز ہے مولوی جیسی، میری اقتدا ہے مولوی دی اقتدا، میں پیروی کرنا مولوی دی۔ ساڈا جرم یہ ہے کہ اسی آنے پیغمبر دی تباہ کرو، ایک ایسا جرم ہے، انہوں جرم آندے ہو۔ اگر میں دعوت دیا کہ میری بات مانو پھر میں مجرم ہاں، میں دعوت دیا میرے باپ دی بات نو مانو پھر مجرم ہاں، میں کہاں میرے فقیر، میرے امام، میرے چھوٹے بڑے قائد دی بات نو مانو پھر میں مجرم ہاں۔ جے میں نبی پاک دی گل منو پھر تے میں مجرم نہیں، تے
جدوں تو محلے تے مولوی دی نماز 40-50 سال تو ویکھ کے پڑھ رہے ہیں، باپ دادے دی نماز پڑھ رہے ہیں، پھر قرآن تیرے بارے آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ جڑا پیغمبر دی حکم دی نافرمانی کرتا ہے دور دی گمراہی اندر ہے۔ اور میرے پیارے بھائیو، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک 7واں حکم نبی پاک نے فرمایا صلو قبل المغرب۔ نبی پاک نے فرمایا جدو مغرب دی اذان ہو جائے نا، مغرب دی اذان تے آقا فرماندے نے مغرب دی اذان تو فوری بعد 2 رکعتاں پڑھ لیا۔ نبی پاک بھی پڑھتے سن، صحابہ بھی پڑھتے سن، 2 رکعتاں نبی پاک نے بھی پڑھیاں، صحابہ نے بھی پڑھیاں۔ نبی پاک نے امت کو حکم دیتا، 2 کے بعد اندر میرے پیغمبر نے اختیار بھی دے دیتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا مغرب دی اذان ہو جائے، جماعت تو پہلے اگر ٹائم ہے تو 2 رکعتاں پڑھو۔ جاؤ لاہور دیاں مساجد کو جا کے چیک کرو، اگر اس پیغمبر دے حکم تے بھی کسی نے لبیک آکھے ہے، پیغمبر دے حکم نو مانے ہے، تے اللہ دی زمین تے اہل الحدیث نے مانے ہے۔ حضرات جدو تو مغرب دی اذان دے فوری بعد اللہ اکبر کہہ کے جماعت کھڑی کرنا ہے تے 2 رکعتاں دا انکار کرنا ہے، ادو قرآن آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فقد ضل ضلالا مبینا۔ تے جدوں میں 2 رکعتاں پڑھ کے بعد اندر جماعت کھڑی کرنا، ادو قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فقد فاز فوزا عظیما۔ آئیے حضرات عزیز وقار، میں 8واں حکم پڑھ کے سناواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَإِذَا قَالَ الْإِمَامُ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ۔ اور میرے ویروں بزرگوں جوانوں ذرا غور کرے آجے، اے حدیث میں بڑھڑا ہو گیا جوان، میں آج تک کدے کسی نے نہیں پوچھی اور رٹی رٹائی نماز جو باہر نکل جو میرے پیارے بھائیو، مولوی دی نماز جو باہر نکلو، تواڈے کول موبائل اندر لائبریری 24 گھنٹے موجود ہونی چاہیے، ایسے ایپس موجود ہونے چاہیے نے جے دے اندر نماز محمدی بھی ہوئے، نماز جعفری بھی ہوئے، نماز حنفی بھی ہوئے۔ اس موبائل دے وچوں درائنا 3 نمازاں نوں نکال، ساریاں نمازاں دے وچوں پرخ نماز محمدی کیڑی ہے، نماز نبوی کیڑی ہے، جتھے تینوں پتا چلے نا کہ پیغمبر دے صحیح فرامین موجود نے، پھر اپنے آپ نو بدلن دی کوشش کر، لیکن تیری آنکھاں دے اوتے ایک پٹی باندھ دتی گئی ہے کہ تو نماز پڑھنی ہے باپ دادے جیسی، تو اپنی نماز نو چینج نہیں کرنا۔ اوے اللہ دے بندو، رب دے ہاں باپ دادیاں نے جواب نہیں دینا، رب دے ہاں بیٹیاں نے جواب نہیں دینا، رب دے ہاں جواب دے تو ہے۔ میرے پیغمبر دی حدیث تے توجہ فرمانا، آپ نے فرمایا وَإِذَا قَالَ الْإِمَامُ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ۔ جدو امام آکھے سمیع اللہ لمن حمیدہ، ادو تسی پیچھے کھڑے ہو کے کہنا ربانا، ذرا گج کے بولو ربانا وَلَكَ الْحَمْدُ۔ ایک روایت اندر ہوندہ ربانا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ۔ جدو تو ربانا وَلَكَ الْحَمْدُ نہیں پڑھتا، پیغمبر دی حدیث دا انکار کرنا ہے، تے رکوع تو اٹھڑ دے فوری بعد سجدے اندر چلا جانا ہے، ادو قرآن آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ تے جدو میں سمیع اللہ لمن حمیدہ ربنا وَلَكَ الْحَمْدُ پڑھنا، ادو قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ۔ پیغمبر دی تباہ کرو یار، سمیع اللہ لمن حمیدہ ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا۔ ادا انکار ہے۔ 6 کلمے نے نا، 6 کلمے اے بچیاں نو انج رٹائے جاندے نے، انج پڑھائے جاندے نے جویں 6 کلمیاں دے بغیر بچہ مسلمان ہی نہیں ہو سکتا۔ یاد رکھیا جے اسلام دے اندر کوئی 6 کلمیاں دا تصور نہیں۔ اسلام دے اندر کلمہ ایک ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد الرسول اللہ۔ ایک کلمہ ہے، جڑیاں باقی کلمات نے نا یہ بازاراں چ چلن دے اذکار تے دعاواں نے، لیکن اسی
یہ 6 کلمے اپنے چھوٹے چھوٹے بچیاں نو رٹا دیتے نے سکول لیول تے، کالجز، یونیورسٹیز لیول تے، لیکن افسوس میرا بیٹا جوان FA BA کر چکے ہیں، انہوں اجے تک نہیں پتا سمیع اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد اے پیغمبر دا حکم ہے بھی کہ نہیں، کدے غور ہی نہیں کیتا، فکر ہی کوئی نہیں۔ نماز ہے نا جنہیں دی مرضی پڑھ دیو، آؤ مسجد اندر وضو کرو، کبے دی مانت ٹھونگے مار کے فوری نماز پڑھ کے باہر نکل جاؤ، یہ کیسی نماز ہے؟ انہوں نماز آن دے ہو؟ میرے پیغمبر نے فرمایا جڑا نماز تیزی دے نال پڑھدا ہے او دی نماز او دے سر تو اوپر جاندی نہیں بلکہ او دی نماز او دے منہ تے مار دتی جاندی ہے۔ صلو کما رأیتمونی اصلی، نماز انج پڑھو جویں مینوں پڑھدیاں دیکھدے ہو۔ صحابی آیا ہے، نماز پڑھی ہے، نبی علیہ السلام نے سلام کیتا ہے، آپ نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی، لوٹ نماز پڑھ، اللہ دے رسول پڑھی ہے۔ آپ نے فرمایا تو نماز نہیں پڑھی، صحابی نے 2 مرتبہ نماز پڑھی، نبی علیہ السلام نے فرمایا لوٹ پھر دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی، اللہ دے رسول میں امدی اس طرح دیئے۔ آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، نماز انج پڑھو جویں میں محمد بن عبداللہ صلوات اللہ علیہ وسلم پڑھدیاں دیکھتے ہو۔ میری نماز آج تک ٹھیک نہ ہو سکی، میری بیوی دی نماز ٹھیک نہ ہو سکی، تو قادہ اہل سنت ہے جے پیغمبر دی سنت تے عمل نہیں کرتا، تو قادہ اہل حدیث ہے جے پیغمبر دی حدیث نو اپنے گلے دی مالا نہیں بناتا۔ حضرات یہ ساڈا درد دل ہے، اسی لوگاں نو اس منبر تو اگر دعوت دنے ہاں یا قال اللہ دی دے رہے ہیں یا قال الرسول دی دے رہے ہیں، اسی آنے رب دے قرآن دی بات نو مانو، رسول اللہ دے فرمان دی بات نو مانو، دیگر باتاں نو چھوڑ دیو۔ کوئی چھوٹا ہوئے، کوئی بڑا ہوئے، کوئی فقیہ ہوئے، کوئی مجتہد ہوئے، کوئی امام ہوئے، کوئی تاپی ہوئے، کوئی تبا تاپی ہوئے، کوئی بھی ہوئے، اگر پیغمبر دی بات دے نال وہ دی بات مخالفت کر رہی ہے، پیغمبر دی بات نو مانو، دیگر فقہا، علماء، خطابہ، چھوٹے بڑے لوگاں جیاں باتاں نو چھوڑ دیو، کیونکہ جو فقیت میرے پیغمبر دے فرامین نو حاصل ہے، دنیا دی کوئی حنفیت، کوئی جعفریت، کوئی حنبلیت، کوئی مالکیت، کوئی شافعیت میرے پیغمبر دی محمدیت دا مقابلہ نہیں کر سکتی۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک 9واں فرمان میں سناواں۔ حضرات آخری بات کا فرماندے نے عورت عید الاضحیٰ اندر آ سکتی ہے، عید الفطر اندر آ سکتی ہے، عورتاں نبی پاک نے فرمایا منع نہ کرو۔ حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہا فرماندگان نے امرنا نبینا صلی اللہ علیہ وسلم ان نخرج العواتق، اما حضرت سیدہ ام عطیہ فرماندگان نے نبی پاک نے سانو حکم دیتا عید الاضحیٰ واسطے آؤ، عید الفطر واسطے آؤ، اگر کسی دے کول اپنی چادر کوئی نہیں تے نبی پاک نے فرمایا سہیلی دی چادر لے کے آ جائے، سہیلی دی چادر لے کے نبی پاک نے فرمایا آئے تے نماز نو ادا کرے۔ حضرات توجہ فرمانا، نبی پاک نے فرمایا اگر عورت خاص دنہ دے اندر ہے تاوی مسلمانہ دے عیدگاہ دی اندر آئے نماز نو ادا نہ کرے، سائٹ تے ہو کے بہ جائے، جدو مسلمان دا امام دعا واسطے ہاتھ اٹھائے دعوت المسلمین، نبی پاک نے فرمایا ایک خاص دنہ والی عورت مسلمانہ دی دعا دے اندر شرکت کرے۔ حضرات آئیے اللہ دی زمین دے ہوتے اگر پیغمبر دے حکم نہیں منے ہیں تے صحیح مانے ہیں تے اندر اہل حدیث دے منے ہیں، اسی عورتاں نو عید الاضحیٰ تو منع نہیں کر دے، اسی عید الفطر تو منع نہیں کر دے۔ جدو تو نماز عید الفطر تو روکنا ہے، جدو تو نماز عید الاضحیٰ تو روکنا ہے، ویسے نا مینوں یہ منطق سمجھ نہیں آئی آج تک کہ عورت جڑی ہے بازار جا سکتی ہے، عورت شاپنگ سینٹر جا سکتی ہے، عورت جمعہ ہفتہ اتوار بازار جا سکتی ہے، عورت بیوٹی پارلر جا سکتی ہے، عورت غمی خوشی تے جا سکتی ہے، پھر عورت مسجد اندر کیوں نہیں آ سکتی؟ کیوں منع کرنا ہے؟ کیوں پیغمبر دے حکم دیا مخالفتہ کرنا ہے؟ حضرات میرے پیغمبر اسلام فرماندے نے صحابیات بیان کر دیا نے، اٹھاؤ صحیح البخاری مسلم سیاستہ دیا کتاباں، صحابیات بیان کر دیا نے متلفیات بمروتہن، آقا فرماندے نے
نبی پاک دیاں صحابیات فرماندیاں نے اسی نبی پاک دے دور اندر اپنی چادراں لپیٹ کے غلس اندر اندھیرے اندر فجر دی نماز نبی پاک دے نال ادا کریا کردیاں. تو پیغمبر دے حکم دی جدوں نہ فرمانی کرنے خواتین نو روکنا او تو قرآن آندا وا من یعص اللہ و رسولہ فقد ضل ضلالا مبینا. تے جدوں میں خواتین نو آنا عید الاضحیٰ عید الفطر واسطے آؤ نماز جمعہ پڑھنے واسطے آؤ او تو قرآن آندا وا من یطع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما. حضرات سارے تسی فطر پڑھتے ہو رات کو عشاء دی نماز پڑھن دے بعد نبی علیہ الصلوۃ والسلام دا 10واں حکم پڑھ کے سناوا. آقا فرماتے نے من احب ان یوتر بخمس فلیفعل. میرے پیغمبر نے فرمایا من احب ان یوتر بثلاث فلیفعل. میرے پیغمبر نے فرمایا اگر کوئی اکٹھے 5 وتر پڑھنا چاہتا تے اجازت ہے, اگر کوئی 3 وتر پڑھنا چاہتا تے اجازت ہے. لیکن اگے نبی پاک نے فرمایا من احب ان یوتر بواحدۃ. اگر کوئی کلا 1 وتر پڑھنا چاہتا تے فلیفعل ان اجازت پڑھ سکتا ہے. حضرات تو 1 وتر تو منع کرنا تے میں کدے کدے 1 وتر بھی پڑھنا تے نبی پاک دے حکم تے عمل کرنا. جدوں میں نبی پاک دا حکم من کے کدے کدے 1 وتر پڑھنا تے اودوں قرآن آندا وا من یطع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما. تے جدوں تو 1 رکعت پڑھن تو منع کرنا جدوں تو 1 رکعت پڑھن تو منع کرنا اودوں قرآن آندا وا من یعص اللہ و رسولہ فقد ضل ضلالا مبینا. حضرات آئیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک میں 11واں حکم پڑھ کے سناواں. آقا فرماتے نے اکثروا لا حول ولا قوت الا باللہ. ایک حدیث اندر آندا فاکثروا. نبی پاک نے فرمایا لا حول ولا قوت الا باللہ کثرت نال پڑھیا کرو. او لاہوریو جیڑا بندہ آندا میری پوری نہیں پیندی میں مقروض ہاں میں بیمار ہاں میرے کول اولاد کوئی نہیں میرے فلاں فلاں معاملات اٹک گئے نے لٹک گئے نے. لوگو اہل حدیث دا اس منبر مسجد محمد رسول اللہ دا سب تو بڑا اج دے خطبے دا پیغام اج دے خطبے دا تحفہ لے جاؤ. غمی اندر خوشی اندر حجر اندر سفر اندر پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ. اوے راتاں چاہیدیاں نے کئی دن چاہیدے نے لا حول ولا قوت الا باللہ دیاں برکتاں سمیٹن واسطے. میرے پیارے بھائیو اج اسی لا حول ولا قوت الا باللہ پڑھ رہے ہیں لیکن افسوس ادو ہوندا ہے میں اپنی ہر موقع تے لا حول ولا قوت الا باللہ پیغمبر دے مسنون اذکار دسے پڑھنا. لیکن جدوں تو تہجد دے ویلے اپنی ٹرانسپورٹ دے اندر شرکیہ نعتاں سننا شرکیہ قوالیاں گانا جدوں تو پیغمبر دی حدیث دی مخالفت کرنا اودوں قرآن تیرے بارے آندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. تے جدوں میں اپنی گڈی دے اوپر بیٹھ کے پڑھنا لا حول ولا قوت الا باللہ جدوں میں تلاوت چلانا جدوں میں پیغمبر دی شان دے اندر مقام دے اندر عظمت دے اندر بیانات سننا اودوں قرآن آندا وا من یطع اللہ و رسولہ. حضرات آئیے میں آخری بات بیان کر کے اپنی بات کو مقاما. جگہ نے بھی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آخری حدیث سن لو. نبی پاک نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین وتمسکوا بها وعزوا علیہا بالنواجذ. نبی پاک نے فرمایا تواڈے تے لازم ہے میری سنت نو مضبوطی دے نال تھام لینا. تواڈے تے لازم ہے میری سنت کو مضبوطی دے نال تھامو. میرے بعد میرے خلفاء دی سنت کو مضبوطی دے نال تھامو. نبی پاک نے حکم دیتا ہے اللہ دی عزت دی قسم جدوں دا نبی پاک نے آکھیا میری شریعت نو مضبوطی نال تھام لو سجے کھبے کدے نظراں نہیں پائیاں. نبی پاک دی حدیث کو اپنے گلے دی مالا بنایا ہے نبی پاک دی حدیث کو سینے نال لایا ہے پیغمبر دی سنت دی تباہ کر رہے ہیں. حضرات میرے پیغمبر دی صلوات اسلام نے جدوں اپنی سنت دا حکم دیتا ہے پھر اہل حدیث بدعات نیچے کردا اسی غیراں دے اسٹیجاں تے بھی جا کے الحمدللہ بدعات دا رد کیتا ہے رسومات دا رد کیتا ہے اسی پیغمبر دی سنت دا پرچار کیتا ہے. جو کچھ میرے پیغمبر نے کیتا ہے وہی الحمدللہ اہل حدیث کر رہے ہیں. میں 12 ربیع الاول اونجی گزارنا جنہیں میرے نبی پاک نے گزارے. میں 12 ربیع الاول اونجی گزارنا جنہیں نبی پاک دے دور اندر سیدنا ابو بکر عمر عثمان و علی نے گزارے. میں 12 ربیع الاول نو رولے نہیں پاؤندا
میں 10 محرم نہیں اونجی گزارنا جی میں میرے نبی پاک دے دور اندر گزرے ہے، جی میں میرے ابو بکر عمر عثمان علی خلفاء دے دور دے اندر گزرے ہے۔ لیکن احباب گرامی قدر افسوس ادو ہوندا ہے جدوں تو 10 محرم والے دن کدے سینہ گوپی کرنے، کدے ماتم کرنے، کدے آپ نو لوگو لوہن کرنے، کدی اپنے چہریاں سینیاں تے تماچے مارنے، کدی گھوڑیاں دے تھلوں لنگنے۔ افسوس تے ادو ہوندا ہے جدوں تو اہل سنت ہو کر کے بھی 12 ربیع الاول والے دن رات اپنی بیٹیاں نو بناؤ سنگار کروا کے بازاراں دی زینت بنانے، جدوں تو انہاں دناں دے اندر افراد تفریح مچانے ادو قرآن تیرے بارے آندا وَمَن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ تے جدوں میں 12 ربیع الاول بھی نبی پاک دی سنت دے مطابق منانا، جدوں میں 10 محرم والے دن بھی شور و غل نہیں کردا بلکہ نبی پاک دے طریقے دے مطابق وہ دن گزارنا، ادو قرآن میرے بارے کی آندا ہے، میرے کناں دے اندر قرآن کی رس کھولدا ہے وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ هذا ما كان عندي والله تبارك وتعالى عالم بالصواب۔